بابا جی! کی گل اے بچہ؟ باہر آؤ۔ او رولا پایا جے یار۔ ہیں؟ کی گل اے؟ ساڈے بابا جی۔ بابا ٹنڈا پیر۔ بابا ٹنڈا پیر۔ ایدھر آ۔ کی ہویا؟ ایہہ تہاڈا جیہڑا مرشد اے، ہاں۔ عیسائی اے؟ کیہنے کہیا؟ عیسائی نہیں اے، کالا کر کر لعنت پے گئی اے۔ کیہنے کہیا؟ میں کہیا۔ اللہ دی بھین کڈھے جیہنے مینوں عیسائی کہیا۔ بابا آیا ای اے۔ اچھا جی۔ کی گل اے بچہ؟ بابا جی، تہانوں کافی قبض اے۔ کوئی چیز ونڈ۔ کیوں؟ بابے دا ڈنڈا پھڑ لیا توں۔ بابے دے ڈنڈے نوں تاں کرامات ای ہتھ لا سکدے نیں، قسمت والا ایں توں۔ اچھا جی۔ ہاں۔ ہاں ہاں، لو جی، سارے تالیاں مارو، بابا تہانوں بوتل غائب کر کے وکھاوے۔ ہاں، کیا بات ہے۔ چل بابا، بہہ ایہدے تے۔ او بھائی، بابا ڈنڈا پیر اے، نرگس پیر نہیں۔ ہاں، اسیں دم کراں گے تے غائب ہو جائے گی، منتر کراں گے تے غائب ہو جائے گی۔ کیا بات ساڈے مرشد۔ ایہہ گل کلکتے والی، تیرا وار نہ جائے خالی، چیم ٹاک the بت کڑینگ، پائیا تے تھوں دا گنڈھا، توڑی تار تے پتر تار تے، جٹ ہوئی گئے۔ نہیں۔ ایہہ ساڈی ایمانداری اے۔ اسیں کر سکدے ساں۔ مرشد، تہاڈی ایمانداری نہیں، تہاڈی بے غیرتی اے۔ توں ساڈا چیلا ایں۔ جی مرشد۔ تینوں کی کم اے؟ بابا جی، میری بڈھی نال۔ ہتھ نہ جوڑ، پیسے جوڑ، بھیناں نہیں ویاہنیاں؟ بابا جی، ویاہ تیاں۔ ویری گڈ، ویکھیا ای سروں مار۔ توں سر کھول دے، صلہ تیری ماں نوں پیندا، سر توں بنھ لینا۔ بابا جی، مریض آں۔ آرڈر لایا جائے۔ بابا جی، کوئی تعویذ دیو، میری بیوی واپس آ جائے۔ تیری بیوی دوڑ گئی اے؟ ہاں جی۔ واپس لے آواں گے۔ اسیں کاہدے بابے بنے آں؟ ہاں جی۔ موکل نوں بھیجنا پینا اے۔ اچھا جی۔ اختر! موکل دا ناں اے اختر۔ میڈیکل سٹور تے بہندا اے۔ ہیں؟ تیری بیوی نہیں آ سکدی۔ کیوں جی؟ اوہ ایس ٹائم تھلے آ۔ کی مطلب؟ بیسمنٹ چ واڑ کے اوہنوں تے تالے لا دتے نیں۔ اچھا جی۔ توں کی سمجھیا؟ بابا اوہو جیہا نہیں گا۔ اختر، تالے توڑ۔ نال رشید نوں لے آ۔ اوئے، اوہ فیر رشید تیری بھین نال نکلیا اے۔ واپس آ جائے گا۔ بابا جی، ایہہ نہیں کہ مفت واری لائی اے۔ بابا ڈنڈا پیر۔ بابا پیر ڈنڈا پیر۔ ہاں۔ مینوں نا تیری مہربانی، تعویذ دے کوئی۔ ہاں۔ جے میری بڈھی واپس آ گئی نا، ہاں، تے میں تیرے اتے بکرا چڑھاواں گا۔ میرے اتے کاہتوں چڑھاؤنا؟ پاگل اے۔ میرے اتے بکرا؟ بابا، او بھائی، بابے دے دربار تے چڑھاوا چڑھائی دا اے۔ میرے اتے، مینوں پریگننٹ کرنا اے؟ پاگل اے توں، کہندا بکرا چڑھاؤنا۔ اوئے بابے نوں لیلا لولا نہیں چاہیدا۔ لیلا کہہ، نی ماں دیا بچیا۔ ہاں، لیلا چاہیدا۔ لیلا۔ ہاں، بس لیلا ای کہہ توں اگلا۔ واہ، بہت اچھے۔ بابا جی۔ ہاں۔ دفع کراؤ بکرے نوں۔ بہت اچھے، ویکھیا کنا سمجھدار۔ میں تہاڈے اتے سنڈھا چڑھاواں۔ اوئے۔ ایہہ بابا مارنا ای۔ ایہدی بڈھی لبھ لیاؤ، نہیں تیرے بابے تے ہاتھی چڑھا دینا جی۔ گل سن میری، جے توں چاہنا ایں تیری بیوی واپس آ جائے، ہاں، تے ست دیگاں چ ست بکرے پر چڑھا کے بابا جی دے دربار تے چڑھاوا چڑھاؤنا اے۔ بابے دی بھین دا ویاہ اے؟ ست دیگاں تے ست بکرے۔ او توں کوئی بابا تے نہیں؟ کی ہویا؟ اوہنے بجھ لیا۔ اوئے، ساڈی بھین دا ویاہ اے۔ او چھڈ دیو، اوہ نہیں جے ویاہ ہون دے قابل، دو تن دفعہ نسی، اوہدی وجہ توں تہاڈی ٹنڈ ہوئی اے، چھڈ دیو۔ ٹنڈ اوہدی وجہ توں نہیں ہوئی۔ ہاں۔ صحیح نہیں نسی تاں ہوئی۔ اسیں تینوں تعویذ دیاں گے۔ اچھا جی۔ تیری بڈھی واپس آ جائے گی۔ ٹھیک ہے۔ جس طرح تیری بڈھی واپس آوے، سب توں پہلے بابے کول آئیں۔ ہاں۔ اچھا جی۔ اسیں آپ اوہدا استنجا کراواں گے۔ غسل۔ ہاں، غسل اوہدا اسیں آپ کراواں گے۔ بابا تیرا حمام اے؟ غسل اسیں آپ۔ لیا تعویذ۔ آہ لے پھڑ، بابا جی نے مس کر کے دے دتا ای۔ ایہہ پھڑ تعویذ۔ بچہ، ایہہ تعویذ توں رکھنا اے۔ اچھا جی۔ اپنی زبان دے تھلے۔ اچھا۔ ایہدے نال تیری زبان کسے گی، ہاں۔ فیر بڈھی کدی نہیں نسے گی، کیونکہ توں کاریگر ہوئیں گا۔ او بابا، تیری بھین کڈھا، پھڑ تعویذ اپنا۔ چل۔ اوئے، کی ہویا؟ آپ انہاں دی زباناں چ اثر ای نہیں، بڈھیاں کتھوں رہن؟ توں دکھا زبان، ایویں ٹکی۔ مرشد۔ اگے لیاؤ ساڈا حجرہ، سانوں ذلیل کردے پھردے او بابے نوں۔ توں ہے ای ذلیل ہون دے قابل۔ بس، اوئے تسی کی گل، اما تیرے مارنا ای ڈنڈا، کھوتی دیا بچیا۔ سینئر بابا میں ہاں۔ سینئر بابا، تینوں بابا بنایا کوئی کماؤ، کماؤ، کھواؤ وی سانوں۔ کماواں گے، کماواں گے، ٹینشن نہیں لینی۔ تہانوں پتہ نہیں، تہاڈی قسمت کھل گئی، تہاڈی تقدیر کھل گئی۔ ہیں؟ بابے نے منتر کر کر کے طلسمی پتھر پھڑیا اے۔ ہیں؟ جیہڑا چمدا اوہدی تقدیر بدل جاندی اے۔ واہ۔ اوئے، اوہدے کی نصیب بدل جاندے نیں۔ واہ، واہ۔ بابے دا تہانوں پتہ ای نہیں۔ واہ۔ ہاں، ہاں، ہاں۔ بابا جی، کتھوں دا اے؟ ایہہ ساڈے واش روم دا اے۔ او بابا، پاگل اے۔ بابا، بابا، کرنی سائیں تے پونجنی سائیں۔ بابا، تیری زندگی تے لعنت ای۔ او بابا، علاج کرا۔ بابے نے علاج کرایا، منتر پڑھے۔ شوگر ای، تینوں شوگر ای۔ بڑے لیبارٹری والے بولو آئے۔ بابا منتر کر کر کے، جادو کر کر کے، عبادتاں کر کے پانی تیار کیتا اے۔ اچھا جی۔ جیہڑا بولدا اے، سچ بولدا اے۔ ایہہ پی کے؟ ہاں، ایہہ پی۔ جیہڑا پیے گا، سچ بولے گا۔ پکی گل؟ ہاں، اپنی والدہ نوں پیا کے پچھ کہ تیرا پیو کیہڑا اے۔ اچھا۔ تینوں دسے گی کہ ایہہ نہیں، اوہ تے پچھ لے۔ مرشد، کوئی پٹھی بھین پیش نہ کرو۔ کی ہویا؟ او بابا جی، ایہہ تے پٹرول اے۔ بولیا نا سچ۔ ایہہ بابے دے کرامات۔ تہاڈے کرامات تے لعنت بابا جی۔ بابا جی۔ السلام علیکم۔ تاڑیاں ماریا کرو، پانے نہ کریا کرو۔ تاڑیاں وجایا کرو، نہیں تے پچھے جا کے شرمندیاں ہوندیاں نیں۔ آؤ جی۔ کی گل اے کڑیے؟ بابا جی نال گل نہیں کرنی، بابا جی چھلے چ نیں، او چلے چ نیں۔ بابا جی۔ ہائے ہائے۔ خیر ہو جی۔ بڑا کرنٹ اے تیرا، واپڈا لوں آئی ایں؟ جی نہیں، میں اپنے گھر سے آئی ہوں۔ اجازت ہووے تے اس بچی نوں ٹیسٹر لا کے کرنٹ چیک کراں۔ پچھوں لال ہونا ای، بابے نوں آرڈر لا۔ تے پچھوں لال اودوں ای ہونا جدوں اگوں لگے گا۔ ٹھہر جا، ڈرامے دی ریہرسل پھر رہی اے۔ موکلا! ہاں۔ پھڑ لے سو، کنج ہویا، پھڑ دے۔ کڑیے بہہ۔ کی ناں اے تیرا؟ سیما؟ بابا جی، آپ کو میرا نام کیسے پتا ہے؟ اسی امب لے بابے بنے آں؟ ہائے ہائے ہائے۔ بابا جی، تمیز نال کہی دا کرو، مینگو لینے کے لیے بنا۔ سارا کجھ کرنا پتا بابے نوں۔ تیرا ناں سیما اے، بابا بڑا کرنی والا اے۔ اگے ہو، اگے ہو۔ تیری قسمت کھل گئی، نصیب کھل گئے۔ اچھا جی۔ ہاں۔ اوئے، اوئے، نہ کریے، نہ کریے۔ بندہ بڑا انھی ماں دیا بچیا۔ نہ، میں تے کہیا سی قسمت۔ چلو، تن پوریاں ہو گئیاں، ٹورو۔ بابا جی، میں وی جانا اے۔ توں بمبو تے آ جا۔ بابے دا ٹانگا قابو کرنا جے؟ بابے دا گھوڑا بے قابو ہو گیا تے۔ بچیے، لت توں لت لاہ لا۔ کیوں؟ انج جمیٹری ونگی ہو جاندی اے کر کے، فیر گنجے گنجے بچے ہوندے نیں۔ ہاں، تیری والدہ دی سنیا جمیٹری ہر بندے دا پین سی۔ مینوں نہیں پتا، میرے جمن توں پہلے دا واقعہ اے۔ بچہ، جیہڑیاں بنیاں اوہ کر کی اے؟ کیا؟ کی مسئلہ اے تینوں؟ کیا؟ بابا جی، میرا ایک مسئلہ ہے۔ سانوں تے دو لگ رہے نیں۔ ہے اک ای سی، وچوں کہاڑی وجی، دو ہو گئے نیں۔ اچھا جی، تو مسئلہ میرا یہ ہے۔ ہاں۔ ایک فلم سٹار ہے شہزادی۔ اوئے میں صدقے اوہدے، مینوں بڑی ٹائٹ لگدی۔ ہائے، شہزادی۔ بابا، بڑی سوہنی اے یار۔ ہاں، کی مسئلہ اے اوہدے نال؟ مسئلہ یہ ہے کہ اس کی ہر ایک مووی سپر ہٹ جا رہی ہے۔ ہاں۔ اور مجھے کوئی ایسا تعویذ چاہیے، اس کی ہر ایک مووی فلاپ اور میری سپر ہٹ جائے۔ اوہدی سپر ہٹ ای جانی، اوہ حبشیاں نال بناؤندی اے۔ توں ایتھے لوکل ہیرو لے کے کھیتاں چ وڑ جانی اے۔ کنی دیر دی فلم ہوندی اے تہاڈی جیہڑی بناؤندے او؟ جی، 2 گھنٹے کی۔ تے کیہدے کول اینا ٹائم جی ایڈی لمی فلم ویکھے؟ ہاں۔ ہٹ ہونا چاہندے او، ٹوٹے بناؤ، ٹوٹے۔ شارٹ موویاں۔ ہاں، ٹوٹے، اج کل ٹوٹے دا رواج اے۔ ہاں جی۔ ہن تے گھراں چ ٹوٹا چاول پکدا اے۔ بابے دا چڑھاوا ٹوٹے چاول دا ہون لگ پیا۔ 130 روپے کلو، بھاویں 1.5 کلو پکا لو۔ تہاڈے ٹوٹے ہٹ ہو سکدے نیں، منہل ملک نوں کاپی کرو۔ پھوپھی دا ذکر ضرور کردا اے۔ اوئے ڈاکٹر، موکلا! خبردار! ہاں کڑیے، مسئلہ دس۔ مسئلہ میں نے آپ کو بتایا، مجھے اسی تینوں ہنے تعویذ دے دینے آں، تیریاں فلماں ہٹ ہو جان گیاں، توں ٹینشن نہیں لینی۔ بالکل۔ جی بابا۔ بے فکر ہو جا بابے، اسی ایویں نہیں بنے۔ جی جی۔ ساڈی اس توں پہلے اک شرط اے۔ وہ کیا؟ سانوں ڈانس کر کے وہانا اے۔ بابے ایویں نہیں بنے، بھیناں نچان چا بنے نیں۔ ڈانس، پایا ای کوئی سوٹ؟ نہیں بابا جی۔ ڈانس والے کپڑے کتھے نیں؟ گھر پہ۔ ہن گھر جائیں گی، لیٹ ہو جائیں گی، بابا اپنے موکل نوں بھیجدا اے۔ اوکے۔ ارشد! او یار، ارشد نوں رہن دے، جمشید نوں بھیج۔ شٹ! حالا ہے۔ آ جا۔ ہاں؟ اوہ کہندا اتلے کپڑے لیاؤنے نا۔ جی، جی۔ اتلے لیاؤنے نیں۔ ہاں، تسی اندر جاؤ میرے حجرے چ۔ اوکے۔ اوتھے جا کے کپڑے لاہو اپنا، بہوو تے کپڑے آندے نیں بدل کے، اندر آ جاؤ، ڈانس کر کے وکھاؤ۔ پہلے تہانوں حجرہ وکھاؤنے، فیر تسی مجرا وکھاؤ۔ بابا، گلاں دی گل اے۔ میں تیرے کول کنے چر توں کم کر رہیا؟ بڑی چر توں۔ مینوں ایہہ دے دے، میں تھک جانا۔ بابا، پیسے وی لے کے بوہنی وی کر۔ اندر جا رہیاں نیں نا۔ ہاں۔ کما کے دین گیاں۔ ایدھروں کدھروں کما کے دین گیاں؟ توں تے بابا۔ مرشد۔ بابا جی، موکل ودھ رہے نیں۔ ہاں، موکل ودھ رہے نیں۔ ساڈے مرشد بڑی کرنی والے، بڑے بھرنی والے۔ ہاں، ہاں، بڑا۔ ساڈے مرشداں دے کیا کہنے۔ بابا جو کہندا ہو جاندا، بابا جو کہندا ہو جاندا، بابا جو کہندا ہو جاندا۔ بس بچہ، بریک لا، بہتا نہ کرا لئیں۔ بابا جو کہندا اے ہو جاندا اے، پٹھاناں دے ٹال چ وڑ کے وی سوں جاندا اے۔ بابے دی بہادری اے۔ جی، جی۔ بابا نہیں ڈردا کسے چیز توں۔ ہاں۔ اک دن جن آ گیا بابے دے سامنے۔ فیر مرشد؟ اوہ تے شکر اے خواب چ سی، نہیں تے مرشد دی بھین نکل گئی سی۔ جناں نال کون لڑے؟ اسی تے معصوم آدمی آں۔ کون؟ اسی۔ توبہ، توبہ۔ تہاڈے جمن توں پہلے 7 دن دھواں نکلدا رہیا۔ لوکاں نے تہاڈی بیبے نوں چھتر مارے، بی بی نیانا جمن نی کہ ٹائراں نوں اگ لائی۔ اس گلوں توں آسانی نال پیدا ہویا ایں۔ ریلوے سٹیشن چ۔ ہاں۔ گڈی نے کیتا پاں، ایہدی ماں کردی آں، ایہہ تھلوں کردا واہ، واہ، واہ۔ وے بابے، کتھے مر گیا، تینوں چھڈاں گی نہیں اج میں۔ السلام علیکم۔ شکر اے ساڈے مرشداں دے ڈیرے تے کسے نے زردے دی دیگ چڑھائی اے۔ آ جاؤ سارے، برکی برکی لا لو۔ بھائی، اپنا اپنا شاپر لے کے آنا، جھولی چ اسی نہیں پا کے دینے۔ ہتھ نہ ساڑ لینا، پہلے بابے دا چمچہ پھڑ لو، ہتھ سڑ جان گے۔ کدھر؟ بابا، باہر کڈھ۔ نہیں، بابے نوں چھڈن نہیں دئیے، تیرا نشانہ کڈا پکا نہیں۔ ویکھیا ای نا۔ بابا، اسی باہر نہیں کڈھنا، اسی باہر کڈھ لیا توں مل مار لینی۔ توں بابا چھڈنا نہیں، پاگل۔ بغیرتی، بابا باہر کڈھ۔ نی انھی دیے، میں بابا ہوندا تے چھوٹا ٹنڈا میرے کول، وڈے ٹنڈے والا بابا ای۔ توں بابا ایں؟ نہیں، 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 میں چاہ دے بہانے لینا۔ بابا باہر۔ او نہیں، نہیں، میں کی ہویا اے؟ توں بابا ایں؟ کڈا خوبصورت چہرہ اے تیرا۔ ہائے ہائے۔ ساڈے مرشد وی جاوید شیخ دے بچے نیں۔ ساڈے حجرے چ کون نچ رہیا سی؟ مرشد۔ بھائی، تہانوں حاضری ہوئی سی۔ او بابا، قرونی کرن لگا جے۔ ایہہ اوہ بابا جیہڑا جن کردا اے؟ جی، جی، ایہہ اج میں ایہدی لت کٹاں گی۔ کی ہویا؟ ایہہ اوہی تبرک اے جیہڑا سانوں ملیا، تسی وی لوو۔ کی مسئلہ اے بچہ؟ میرے خلاف تعویذ لکھ کے دتا ای۔ میرا نشانہ بہت اچھا، اندر چلیے۔ بابا جی، دیہاڑی لاؤنا چاہندے او؟ بابا جی، اگوں کی اے؟ اگوں کی اے؟ مار لیا؟ ہاں۔ ہن میری واری۔ اسی بابے آں۔ اینی عبادت بہت اے تیری، نکل جا ہن۔ بابیا، نہیں چھڈاں گی، میرے خلاف تعویذ لکھ کے دتے۔ اسی تے آپ چاہنے آں بابے نوں کوئی گھٹ کے پھڑے۔ مدتاں ہو گئیاں، اسی تے نہاتے ای نہیں۔ ہاں جی، بابے جی۔ ساری زندگی 40 سال چلہ کٹیا اے۔ اچھا۔ کسے نوں چلے چ پاؤن نوں وی دل کردا اے۔ اسی بابے آں، ساڈا وی دل اے۔ ہائے ہائے۔ بہہ بچہ۔ ایہہ بابے نے میرے خلاف تعویذ لکھ کے دتے نیں۔ رات دی میرے ڈھڈ چ نا گڑول گڑول ہو رہی اے۔ نی ایہہ کیہڑی کڑول کڑول پائی او؟ انھی ماں دی، پڑھی لکھی عورت ہووے، ڈاکٹر نوں جا کے کہندی، "ڈاکٹر، ادھر پین ہو رہی ہے، ادھر پین ہو رہی ہے۔" ایہناں دی سن لو، کڑل کڑل۔ ڈاکٹر لبھ لبھ مر جائے، کیہڑی بیماری اے۔ اردو چ کہہ لے، مجھے گرولز پڑ رہے، گرولز۔ بابا جی۔ کی گل اے؟ بابا جی، بابا جی۔ ہاں۔ مینوں بابا وکھا دیو۔ میں بابا ویکھنا اے۔ کتھوں کر کے ویکھنا اے؟ ایہہ بابا ای اے۔ بابا جی، مینوں تویز دیو۔ بس تویز دے کول ای آ، آپے ہمت کر کے پھڑ پھڑ۔ مرشد، کوئی پٹھی بھین نہ۔ ساڈے تویز اڈ رہے نیں۔ اسیں ہواواں چ دم چھڈ دتے نیں۔ تیرے مسئلے بڑے ٹائٹ نیں، حل کر دیاں گے۔ بابا فنل کردا اے، کھوتی دیا فگرا۔ بڑی پیاری ایں توں۔ بابا جی۔ اسیں معافی چاہنے آں کہ تیرے خلاف تویز دے دتا۔ ہاں۔ تیرے خلاف تے ریکویسٹ سٹنی چاہیدی سی کہ ساڈی واری کدوں اے۔ بابا جی، مینوں تویز دیو، میں تہانوں خوش کر دیاں گی۔ ویکھیا ای، ایہہ ہوندا ای حبشی دا فائدہ۔ اسیں حبشی نوں بھیجاں گے تیرے لئی تویز لین واسطے۔ ہاں۔ ہاں۔ منگواؤ۔ منگوا لینے آں، ایڈا کالا تویز چاہیدا اے؟ نہیں، کیہڑے کلر دا ہووے؟ Black colour. Black colour دا تویز۔ ہاں۔ میرا ای منگ رہی اے۔ اسیں بابے آں۔ ہائے ہائے۔ سمجھدی اے۔ ہتھ نہ لا، بابا وضو چ اے۔ بابا جی۔ ہاں۔ میری فلم ہٹ کرا دیو۔ اسیں تیری فلم ہٹ کرا دیاں گے، اسیں تینوں ایسا تویز دیاں گے، ہاں۔ تیری سلیمان خان نال فلم بنے گی ٹائیگر 5۔ واہ۔ تینوں گولی وجے گی فلم دے سٹارٹ تے، توں مریں گی نہیں۔ فیر؟ فیر سلیمان خان گولی کھائے گا، توں مر جائیں گی۔ او سالا۔ بابے ایویں نہیں بنے، گولیاں مروا کے مرے نیں۔ اسیں تینوں دے ایہہ تسیں فلم سٹار ہو نا؟ ہاں جی۔ کی نام اے تہاڈا؟ فلم سٹار شہزادی۔ اوئے جی شہزادی۔ ہاں۔ اے جی شہزادی۔ ایہہ بڑی شہزادی اے بابا۔ ایہدی میں فلم ویکھی سی۔ کیہڑی؟ او پاگل، ٹشو تو لے لو، ٹشو تو لے لو۔ کھانا کھا رہیا سی نا، کہندی، "ٹشو لے لو، منہ صاف کر لو۔" اج تے میں تیری فیملی دی وی ویکھی۔ کیہڑی بابا جی؟ تیری ماسی جاندی، تیرا ماسڑ پچھوں کہندا اے، کی؟ "چل کبڑی۔" پچھوں تیری پھپھی جاندی، تیرا پھپھڑ کہندا، "خوب رخشندہ۔" پچھوں تیرا دادا نکل کے کہندا، "رانا جی سکیتا، سکیتا۔" ساری فیملی تیری ہٹ اے۔ بابا جی، ٹک ٹاکر فیملی اے۔ ہاں، والدہ تیری اچھی اے۔ ہاں۔ پچھوں تیرا پیو کہندا، "کل مینوں اک کڑی ملی جیہدی گلاں دے وچ ٹوئے۔" پچھوں تیری والدہ، "موئے موئے۔" اسیں تینوں تویز دے دینے آں، ہنے ای تویز دے دینے آں۔ اچھا۔ تیریاں فلماں۔ توں نہیں میری فلم ویکھی؟ لو، میں تے تہاڈیاں فلماں ویکھنا۔ کیہڑی؟ او سٹوری مینوں یاد نہیں، بندے میں پچھان لاں گا۔ ہاں، بندے نے بھین واری وی پہچان لئی سی۔ ایہہ نہیں مس کردا کوئی موقع وی۔ بابا جی، توں ہتھ کھول لے کہ ماں نوں لبھیا تے سناؤن لگا۔ بابا جی، تہاڈے مرید آں، جے میں ہتھ کھول لے، تہانوں چپیڑاں پینیاں جے۔ بابا جی، دوویں کون نیں؟ اسیں بابے دے سجے کھبے آں۔ اللہ لعنت۔ کھوتی کے بچے، پاگل ایں توں؟ اک لافٹر دی خاطر کی بنا تا ای؟ ویکھیا ای بابے دیاں طاقتاں؟ ہاں۔ کڈی کڈی دور گئے نیں، بابے نوں کھچ ای نہیں پئی۔ ایہنوں ای کہندے۔ ڈر، ڈر۔ نہیں تے لوکی تے مر جاندے نیں۔ بابا۔ ایہہ بابا جیہڑا برداشت کر گیا کھچاں۔ بابا جی، سجا تے ٹھیک اے، آہ کھبے دی کیوں بھین نکلی پئی اے؟ ایہہ بہتی دیر کھچ کھاندا رہندا۔ ایہہ تے بغیرت بابا اندر چل جائے، پچھوں بوہا کھڑکائی دیندا، بڑا بغیرت اے۔ بابا جی، ویکھ لو، تسیں کی بن گئے او۔ اسیں بابے ای آں۔ بے الف با، بے الف با، بابا آیا، امب لیایا، سب نوں چپایا۔ جی، جی۔ بابا جی۔ ہائے ہائے، پیو دھی دا پیار۔ بابا جی۔ ہاں، ہاں، ساڈا بابا۔ اوئے۔ ہاں۔ حجرہ میرا صاف ای اے۔ تیری والدہ آئی سی، اوہدا کوئی پتہ نہیں۔ روٹی کھاندے سارا سالن سٹ دتی اتے۔ اچھا جی۔ بابا جی، مینوں تویز دیو۔ تویز فل تیار اے۔ میری فلم ہٹ ہو جائے۔ تیری فلم ہٹ ہو جائے گی۔ ہاں جی۔ پہلے اندر آ کے بابے نال دو تن سین سمجھ لے۔ اندر آ کے کیوں؟ ایتھے ای سمجھاؤ۔ ایتھے ساریاں نوں جاچ سکھا دیاں، میرا اپنے طریقے نیں۔ آ بچہ، چلو۔ اس کی لی نک ٹکروری راکو۔ اوہنوں میں کہیا میں اندر چلیا، کنجر اندر نہ ہو۔ آ بچہ، ایدھر ساڈا حجرہ اے۔ تے کدھر تیرا مجرا اے؟ بابا جی، پہلی واری میری ہن۔ چلو، پگ لئیے۔ ہیں؟ پگ لو۔ چلو ٹھیک اے۔ پہلی واری میری۔ توں آ فیر پہلے۔ ایہنوں تے شاپر چ پا کے سٹنا۔ چیل لے جائے، تیرا جنازہ چوری ہو جائے۔ بابا نشالی ہو۔ اوہدا دل کر رہیا سی، بابا کو مودا کنجر نیں۔ مرشد، مینوں معاف کر دیو۔ کی ہویا؟ اندر پئی جے، صاف کر۔ ساڈے دربار اج پھینا آ گیا، پھینا۔ پھینا، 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 پھینا۔ پھینا، پھینا۔ ساون کا مہینہ۔ ایہدی بھین نوں لے گیا جان سینا۔ پر فیر وی پھینا، پھینا، پھینا۔ او سالیو، پھینے دا عرس ای لا لیا جے۔ بڑا ہو گیا پھینا پھینا، چلو ادھر آؤ۔ ہاں۔ جگتاں وی کرو بھائیں۔ کر لے جگتاں، میں ایہدی بھین مری گئی۔ ایہدی بھین پھڑی گئی، چلو۔ بس اینے توں پتر، ایہدی بھین نے طوطا رکھیا۔ ایہدی بھین نے کھوتا رکھیا، چلو۔ بھائی، ایہدا ابا مر گیا۔ ایہدی ماں دے، چلو۔ یار، ایہہ کیہڑی گل؟ ساڈی گل وی تے پوری ہون دے۔ گل پوری سالیا، میں تہاڈا منہ چ وڑ گیا۔ منہ چ وڑ گیا۔ ایویں سبزی دکان پائی، پہلا گاہک آ کے کہندا، "بھا جی، توریاں کس طرح نیں؟" کہندا، "سر تے پیار دے۔" اوہ کہندا، "مرے، ریٹ دس۔" اپنی بڈھی نوں کہندا، "تیرے منہ چوں بو آؤن ڈئی۔" اوہ کہندی، "مینوں سدھی تے کر۔" بھائی نے نویں عینک لئی، ٹٹ گئی۔ میں کہیا، "خیر اے، عینک ٹٹ گئی؟" کہندا، "اوہ راتی تیری بھابی نال کس کرن لگا، اوہنے لتاں بند کر لئیاں۔" ایہنوں بھلا کیویں پتا لگا اے؟ ایہہ میرا سالا اے، سالا۔ میری صحیح، اپنی بڈھی نوں کہندا، "جان، گھر دی حفاظت واسطے کتا لے کے آیا۔" کہندی، "رہنے دو، میرے پاس تم ہو۔" کی لوڑ اے؟ ویہندے ٹی وی تے بڑے۔ اپنے تیز ہیگا وے۔ ایہہ دیکھو، مرشد دے گھروں مار کھا لئی۔ کیوں؟ کالا سوٹ پا کے آ، اوہ کہندے، "سالے ننگا ای آ گیا۔" ایہدے گھر ایہدے مرشد آئے، اچھا۔ ایہدی جیب چ ٹکا نہیں۔ اوئے۔ ایہنے کہیا، "ہن میں کی کراں؟" ایہنے ویکھیا مرشد نے جتی تلے والی پائی، ایہنے تھلوں دی جتی چکی تے جا کے ویچ کے تے مرشد اگے بریانی رکھ تی۔ مرشد کہندے، "اج بڑی خدمت کر رہے۔" کہندا، "بس تہاڈی جتیاں دا صدقہ اے۔" مرشد ننگی پیریں گھر جا رہیا جتی دا کھا کے۔ ساڈے محلے اک شدین جیہی کڑی سی۔ اچھا جی۔ اوہنوں کتے ویسے ای کسے نے نا، اوہنوں بچہ ہو گیا۔ اچھا۔ ہاں، وڈا ہو گیا، فیر اوہ بابا بن گیا۔ سانوں پہلے پتہ سی ساڈے مرشد بریلر نیں۔ ہاں۔ اے پاگلا، چپ کر جا۔ ایہہ ویکھ، چھوٹے بھرا تے پھل سٹ رہیا۔ میں کہیا، "خیر؟" کہندا، "اوہ ابا جی نے پہلی واری گالاں کڈھیاں۔" اچھا بابا جی، آ جاؤ۔ ادھر آؤ۔ کتے دا پٹھا لین گیا بندہ، کہندا، "سائز؟" کہندا، "بس کچھ نہیں، سیم ٹو می۔" رکشے چ بہہ کے اوہنوں کہندا، "نک دی سیدھ تے جا۔" اوہنے رکشہ ای موندا مارتا، کہندا، "ایہہ کیہڑی سیدھ ای؟" بس سٹاپ تے کڑی کو کوٹھے تے ستا سالا، توں کاں لگن، کاں کہندے، "اوئے، ساڈا باس مر گیا۔" ہاں۔ آؤ بیٹھو۔ بس سٹاپ تے کھلوتا، کڑی نوں چھیڑیا۔ اچھا۔ کڑی کہندی، "بھائی، میں شادی شدہ ہاں۔" کہندا، "تیرا بندہ وی خسرا ای اے۔" شادی شدہ ہی ہویا۔ کی اے؟ بابا جی، بابا جی۔ اسیں ٹینشن، بھائی تسیں نہ آیا۔ نہیں، ویسے بابا جی رول کر رہے آں۔ ہیں؟ سالے ایڈا تو میں کہیا شاید کہہ رہے منڈا بڑا اچھا، میں لتاں گھٹ لاں۔ تیری لتاں کہ تیری بیوی نے نہیں گھٹیاں، ساریاں بریاں لتاں تیریاں۔ ایڈے ایڈے چٹاک پئے نیں سارے۔ میں کہیا بابا بھائی دی کڑی، ہاں جی۔ اوہدیاں دوویں لتاں لکڑ دیاں سن۔ اچھا جی۔ بھائی رات نوں اوہدیاں لتاں گھٹ رہے نیں۔ ہاں، ہاں۔ اوہ نال دے محلے چوں پھر کے آ گئی، ایہہ گھٹ رہے سن۔ ایہدی بڈھی دی لت اک لکڑ دی سی۔ اچھا۔ اوہ ڈرامے چ ڈانس کردی سی۔ اچھا جی۔ اک واری ڈانس کری، لکڑ دی لت کھل کے سامنے گاہک نوں جا وجی۔ اوہنے پھڑ کے ٹوہ مارے ایہنوں، اوہنے کہیا، "تیری بڈھی اے؟" کہندا، "آہو۔" کہندا، "لیا ایہنوں۔" نویں جتی پا کے تے لاری اڈے سوں گیا۔ ہاں۔ اوہ تھوڑی دیر بعد نشئی، اوہنے آکھیا، "نویں جتی؟" اوہنے لاہ کے اپنی پرانی پرا تی۔ تے سویرے اٹھ کے کنڈکٹر کہندا، "لتاں پرے کر، اسیں گڈی لنگھاؤنی اے۔" انج کر کے ویکھ کے کہندا، "لنگھا لا، میں نہیں ہیگا۔" ٹوئے چ گندے کم کرانے، میں کہیا، "تیرے پیو نوں دساں؟" کہندا، "اگلے ٹوئے چ کرانے، جا دس جا کے۔" پشاور جا کے اوہدا دل کیتا بلیئرڈ کھیلن نوں۔ ہاں۔ نیواں ہو کے پیس پاؤن لگا، پچھوں گل خان کوئین پا تی۔ اوہنوں کہندا، "یہ کیا کر رہے ہو؟" کہندا، "چپ کرو پھینا۔" اوہ ثمینہ کہیا سی اوہنے۔ دیکھو بابا جی، تہاڈا نک، میرا نک تکھا اے۔ ہاں، ہاں۔ اسیں نچھاں وی مار رہے آں ایس طرح کھول کے، ہچ، ہچ۔ ایہہ پھینا صرف ایہہ کردا، اچھی، اچھی۔ اوہ ایہنوں اچھی وی نہیں آؤندی۔ ہاں۔ نک تے راہ ای کوئی نہیں آؤندی، آواز کتوں ہوروں نکلدی۔ یار، تسیں دیکھو کڈا گندا بابا اے سالا۔ ایہدی دعا چ کی اثر ہونا؟ ساڈیاں دعائیاں چ بڑا اثر اے۔ بابا، ایویں پھینا پھینا لایا۔ ہاں۔ ایہہ پھینا نہیں سی ہونا، بڑا تکھا نک سی۔ اچھا۔ اک بندہ انج کھلوتا رہیا۔ نہیں یار، میں کہیا بابا جی گل ایہہ وے، ہاں جی۔ شغل پانی ہوندا رہے گا۔ ہاں۔ میرا اک مسئلہ حل کر دیو۔ ٹھیک۔ ایہہ تیرا مسئلہ وی ہن بابے نے حل کرنا اے۔ اوہ میں تہاڈی اک بچی اوہ پھسائی اے، میں کہندا اوہدے نال میرا ویاہ کرا۔ ساڈی وی توں پھسائی اے؟ نہیں، کڑی میری معشوق اے۔ اچھا۔ تے اوہدی ماں وچ بڑا اڑے چ پان ڈئی۔ میں کہندا ماں تسیں پھسا لو، کڑی میرے نال سیٹ کرا دیو۔ تہاڈی سیٹنگ تے لعنت۔ وجہ؟ ماں میں تے کڑی توں۔ ہاں۔ میں یعنی اس عمر چ تیرا سوہرا بن جاں۔ او بابے سوہرے ای ہوندے نیں سالیا۔ بابا بنیا نا، ہاں۔ تے سوہرا وی ہو گیا اوہ۔ چل بن جا کوئی جان۔ چلو اسیں تیرے، اوہدی ماں ٹیٹ اے۔ ایہہ سالا کنی گل کرن ڈیا۔ ایہدا 100 دا نوٹ ڈگا، اک پھڑن لگا، پچھوں ککڑ چڑھ گئے تے سویر تک بانگاں دیندے سی۔